اٹا بجایا یاد کر ویلا جڑے ویلے تیرے کپڑے کہنا تے کو کپڑے میں گھنا لیتے ہیں اللہ دے نبی فرمائے جڑا احسان کرے جڑا بھرا بھیڑ دے احسان کرے تے بھیڑ دیاں دھیری پر نہ لے وے ول گھاٹا وادانے کٹ کے آکھے یاد کرو ویلا جنت جاں دھیری پر نہ آم اللہ دے جڑا احسان کر کے جتلاوے جڑا یتیم دے سر تے شفقت ہاتھ رکھے ود یاد ودا دیوا وہ یتیمو یاد کرو ویلا جڑا تورے سر تے میں شفقت ہاتھ رکھیا اللہ دے نبی فرمائے جڑا نیکی کر کے یاد کراوے احسان کر کے یاد کراوے سمجھو اے بندہ بھی اللہ پاک دی اللہ ہی کو دیکھڑ گوارا نہ کرے سی نیکی کر دریا میں ڈال سجے اتنال نیکی کر کھپے کو پتہ نہ لگے رات نہ پیتی کر خون نہ پیتا کر احسان نہ جتلائے کر